میں سلام پیش کرنا قائد محترم حضرت علامہ ابتسام الہی ظہیر حافظہ اللہ تعالی، حضرت علامہ حشام الہی ظہیر حافظہ اللہ تعالی، جنہ نے جابر ظالم حکمرانہ دے سامنے کلمہ حق بلند کر کے دکھا دیتا ہے، اور جب تک زندہ رہاں گے ساڈی جند دے اندر جان ہے، منہ دے اندر زبان ہے، انشاءاللہ حق دا اعلان کر دے رہاں گے۔ جنہ دے دلان دے اندر اللہ دا ڈر ہویا کر دے، جنہ دے دلان دے اندر رب العالمین دا خوف ہویا کر دے، او علماء دی قدر کر دینے، علماء دی عزت کر دینے، علماء دا ادب و احترام کریا کر دینے، اور اے تو ہڈا پاکستان دیکھ لو، نہ حق مقدمات علماء دے ڈال کے جیلوں دے اندر بند کر دیتا جاندہ ہے۔ توبہ اللہ میری توبہ، دعا کرو اللہ حضرت قاری ابوبکر معاویہ صاحب نو رہائیاں نصیب فرما دے وے، آمین کہہ دے وہ۔ نہ حق مقدمے ڈال کے اپنے کولوں بنا کے، یہ ہو گیا وہ ہو گیا، اور میں تو اڈی وسادت دے نال حکمرانے بالا کے مطالبہ کراں گا کہ اس عالم دین مولانا ابوبکر معاویہ نو فی الفور رہا کیتا جائے۔ کیا تسی اس کام واسطے تیار ہو؟ اگر باہر میدان دے اندر بازار دے اندر علماء واسطے نکلنا پوے تے وقت دیر لئی تیار ہو؟ ہاتھ کھڑے کر کے تیار ہو، انشاءاللہ الرحمن او وقت دور نہیں جدو اللہ دے قرآن نال پیار کرنے والے، اللہ دے قرآن نال محبت کرنے والے انشاءاللہ اللہ انہاں نو بری کر کے دکھائے گا۔ اگر ساڈی حکومت بری نہ بھی کرے، رب دے ہاں بری نے، رب دے ہاں، تے ایک ویلا آونا ہی آونا، انصاف والا دن آونا ہے، اوتھے دودھ دا دودھ ہو جانا، پانی دا پانی ہو جانا انشاءاللہ الرحمن۔ ایتھے جنہ ظلم کرنا جے کر لو، جنیاں زیادتیاں کرنیاں جے کر لو، میں سلام پیش کرنا قائد محترم حضرت علامہ ابتسام الہی ظہیر حافظہ اللہ تعالی، حضرت علامہ حشام الہی ظہیر حافظہ اللہ تعالی، جنہ نے جابر ظالم حکمرانہ دے سامنے کلمہ حق بلند کر کے دکھا دیتا ہے، اور جب تک زندہ رہاں گے ساڈی جند دے اندر جان ہے، منہ دے اندر زبان ہے، انشاءاللہ حق دا اعلان کر دے رہاں گے۔